لو جی، ایہہ اک مندر ہیگا 1947 دی پارٹیشن توں بہت پہلے دا بنیا۔ ایہہ تہانوں اندروں وی وکھالنے آں تے نالے ایہہ وی دسدے آں کہ کتھے ہیگا، اس لئی تسیں ویڈیو نال جڑے رہو۔ باہروں تسیں دیکھ لو، ٹھیک اے نا؟ تے نال پچھان کے دسنا کہ کیہڑا مندر ہو سکدا، خاص طور تے جیہڑے ہندو کمیونٹی دے دوست ہیگے نیں ویہندے پئے۔ تے ایہہ جناب باہروں تہانوں دکھایا۔ ایہہ پہلاں تہانوں دکھانا، ایہہ پنڈ ہیگا، پنڈ لاہلیاں، تحصیل شکرگڑھ، ضلع نارووال، بالکل بارڈر دے اتے پنڈ ہیگا ایہہ۔ تے چلو تہانوں ایہہ مندر جیہڑا نا اندروں وکھالنے آں تاکہ تہانوں پتہ چل سکے کہ اج 77 سالاں دا بند مندر کس حال چ اے۔ ایہہ دیکھو تسیں، ایہہ ایہدا فرنٹ ہیگا، ٹھیک اے نا؟ تے ایہدے اندر جناب ہن ایہہ ماحول اے۔ ایہہ چھوٹی اٹ نال بنیا، ٹٹ پھٹ دا شکار اے۔ ایہہ آ گئے ایہدے اندر، ٹھیک اے نا؟ مورتی ستھان تن بنے نیں ایہدے چ، تری مورتی، ٹھیک اے۔ تے بہت نقش نگاری کی گئی سی ایہدے اتے جدوں بنایا گیا سی، لیکن ہن ایہہ بالکل ملبے دا ڈھیر اے اور ٹٹ پھٹ دا شکار اے۔ اندر اج وی بڑیاں جیہڑیاں نا اوہ نقش نگاریاں کیتیاں گئیاں، خوبصورت ہر چیز موجود ہیگی اے۔ اگر نہیں تے بزرگ موجود نیں جنہاں دے ایتھے پیر لگے نیں یا جنہاں نے بنایا سی یا جیہڑے ایتھے اپنی مذہبی رسومات ادا کردے رہے نیں، ٹھیک اے جی۔